حجت ابن الحسن صلوات عليه وعلى ابائه في هذه الساعات وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزق الضوء وتمتعه فيها طويلا برحمتك يا ارحم الراحمين وصلى الله على محمد وآله الطاهرين. الہی تو بڑا رحیم ہے، تو بڑا کریم ہے. الہی جت جت مظلوم کربلا دا ذکر ہوندا بھی ہے، اون دی حفاظت خدا فرما. الہی جنہ جنہ سارے ذمہ دعائیں لائیں او بیمار ہیں، امام سجاد علیہ السلام دے رکھن دا واسطے انہاں دیاں دکھ مصیبتاں دور فرما. الہی جڑیاں جھولیاں اولاد واسطے سکھ دین، انہاں نوں اولاد نرینا عطا فرما. الہی تو بڑا رحیم ہے کریم ہے، مولا علی علیہ السلام دی عزت واسطے ساری بارہویں سرکار قائم آل محمد دا جلد ظہور فرما، تاکہ حق اور باطل دا فیصلہ ہوئے. صلوات پڑھو سیاں دی ذات تے. موسم خراب ہے تے ذکر دے وارث جانے تے موسم جانے، وہ کہیا کہ لین جانے تے حسین جانے، او جانے تے موسم جانے. تو صلوات پڑھو سونی جائی تے میں ڈپٹی پاک شروع کراں. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. صلوات الحمدللہ رب العالمین، صلوات و سلام علی اشرف انبیاء والمرسلین، عظمت رسول تے بلانتر صلوات والا سیادت الجلیلت المخدومت دے محرومہ صدقے تھی بینا محرومت دے انحقے میرا اسے ابھی ہاں آو سیادت دل نساء العالمین، سین دزاؤ دے اکھا بند کر کے صلوات والا حسن المسموم و علا حسین المظلوم مقتول الغیب عرض کربلا دکھیاں شام غریباں دیاں لٹیاں بھیڑی دا مسافر میرا گڈا دا وسدا وطن لیا جدا وسدا بو سونا وسدا آدبیاں بچیاں فضا پوتر سپاہی تے میں کون دس جانا خدا دے کہ تلاش مدفانا ہائے تھی دینا ادے شام دے گولا غربا دے وطن لے او گڑے ٹائم دا بند پڑے پنجی محرم دی ڈھلی ادھرات، پنجی محرم دی ڈھلی ادھرات جناب فضا بوں اوکھی آئے غریباں لے قبرستان ایک سپاہی دا بارا اتھے شہر نے قلم اٹھائیے بی بی نے جڑی گل پوچھیے شہر نے قلم اٹھائیے پوچھیاں فضا پوتر سپاہی تے میں کون دس چاہ نام خدا دے کے تلاش مدفانہ
آیا تھی دینا اد شام دیکھولا غربا دے تے رو رو کے آج کھڑیے ایک بھین اتھائی تے کار دفن گیا ہے میرے بیر دبدار سجا دے رو رو کے بیا دی آیا ملان حسین دیا ہے او بچڑی گو گاریا اوکھے پاندا سارا دے نوکرا لکھ دفعہ پڑھدا رہاں رو رو کے کھڑیا دی آیا ملان حسین دیے بچڑی کو گاریا اوکھے پاندا سارا دے سپاہیا دے ضعیفہ آج جمعہ رات ددی گزرے نا تے جمعہ دی رات ہر کبار تے چراغ پیا جلدو سی جڑی مظلوما مسوما دی کبارے اوندو تے چراغ کوئی نہ ہو سیا وطن والے او میری سین مسوما دی کبار تے آ بیٹھی ہے تے رو رو کے آدی بیٹھی ہے مسوما میرا آخری سلام ہووی میں کوئی میں لگ دے میں دنیا تھو ٹرن والیاں میری سین دی کبر ہلی ہے آواز کے یہ پوچھیاں مسوما دادی فضا تے ودا کیویں سجاد نبھیندے رو رو کے پہ بھی صدقے تھی ونجا رو رو کے پیا دیے رات روک گئی سجا جاری ہے ودا اکھیاں چو نیر وہندے تے رو کے پی مظلوم آدی ایک بیا حال دسا میں کوں با گردا تے ودا کیویں جھاٹا گزریں دے آدھی میں سنیا ہے لے داڑی پئی سا اکوں بار دیا شکلا چھت کے تھی ونجا وطا نہ لے آؤ مسوما دی قبر تو اٹھی کے میری سین عالم غیر معلم سین دی قبر تے آئیے جنا آ بیٹھی ہے نا تے دوویں ہتھ قبر تے رکھ کے آدھی بیٹھی ہے میں کو آجی میں لگ دے میں دنیا تو ٹرن والی ہاں آلیا میں نو معاف کرنے میں جو طریقہ نیز آن میں ہاں بشر اگر میرے کول کوئی خطا تھی گئی ہوئے میں نو معاف کر چھوڑیں مظلومہ سین دی قبر حلیے آواز آئیے نا اماں اے جیاں گالی تا نہ کر اے جیاں گالی تا نہ کر تیرے تا بڑے سارے ہوتے احسان ہیں جتا سا کو پردے دی لوڑ تھے یہ تو پردہ بن گئی جتا سا کو ماں دی لوڑ تھے یہ تو ماں بن گئی ازادہ رہو یہ گالی ہاں شام دے وچ تے پنجی محرم دی صبح نو میرے امام سجاد علیہ السلام کو ظاہر ملی ہو یہ جگر دے ٹکڑے کپیچ کے بیر پیان دن تے حالت گیڑیے جناب باکر ہتھاں تے جھلے دے بیٹھ میرے امام حق الماریے جی باکر جی جلدی کر شام لگا ون جن آکھس نہ شام لگا ون اسے لے باکر باندہ باندہ زمین تے بہ گئے پیو دے پاسی میں دیکھ کیا دے بابا اوہ شام جتھا میری ڈاڈی چادرہ منگ دی رہیے وط رو کیا دے اوہ شام جتھا میری پھپھی نو میلے چولے دا کفن پوایا نے وطا نہ لے آو سیدہ دے ہاں اوہ شام ساری ڈاڈی فضا تے آخری ویلے وان انو غسلی دیوا اندہ جنازی پڑھا وطا نہ لے آو اجازت امام دنال میرے امام شام اے کیا ڈٹھس علی حسین دی قبر تے پیشانی رکھ کے رون دی پھئیے امام نے دوئے ہاتھ متھے تے رکھے آدھے دادی میرے سلام پیشانی چاکیا دیے باکر علیہ کا سلام آگیاں سیاں دادے ہاں دادی آگیاں
بیبیاں دی حال دے باب دگیے پے نفدی اے سیدا دے صبح دی زار ملی ہوئی اے جگر دے ٹکڑے کپیچ کے بہر پیاں دے نا وطن والے او جنا اے لفظ نا ہے سجاد کر کے دنیا ٹٹر گئی اے میں تئیں میں پڑ جانا نا جنت چور آئیں جنا سونا کفن دے سونا غسل تن وطن والے او میرے امام حسین دا جنازہ جا کے رستے تے آ کھڑے یا اچانک سین فضا دا پتر داؤد 500 فوجی دا لشکر کھل کے اتھاؤں گزرے داؤد دی نگاہ امام تے پئیے و جنازے تے پئیے ایویں پچھا تے منہ کر کے آدے یا برا ماں دی وصیت یاد ای یا یاد ہے ہاں ماں دی وصیت یاد ای آئی شہزادے دے کول وینے آئی اتھوں ان کے سرا دا پوچھدے آئے اتھوں اماں دا پوچھدے آئے اندے نال جنازہ پڑھنے آئے وطن والے او ٹردے ٹردے امام دے کول این آدن شہزادہ کیا تو سرا دا واقف ہے سیدہ دے میں زمینہ تے آسمانہ دے حالات جاننا اے آدن امام نبی جو بھی ہیں ساکو دسا اتھے ایک چھوٹی جڑی قبر آئی اون دے تے ایک ضعیف مائی آئی جڑی وین کر کے روندی آئی اساں ضعیف مائی نو ملنے سیدہ دے پہلے میرے نال جنازہ پڑھاؤ وقت میں تھکو ضعیف مائی ملے سا وطن والے او پہلی صفے سین فضا دے پتر کھڑ گئے باقی صفے سپاہی کھڑ گئے امام ہن اگوں تے کھڑ گئے شریعت محمدی دا حکم ہے جو میاں دے وارثاں تو پوچھو میرے امام میں پچھاں تے منہ کر کے آ دے داؤد دا سا تیری ماں دا جنازہ پڑھا داؤد گا ود کے آ دے شہزادہ کوئی میں عام داؤد نہیں میں ملکہ زنجبار وفا گردگار ابا جی شہزادی دا پترا وطن والے او یہ لفظ آونے جے امام بازو وچ پکڑے سین دے میاں تے گھنن کفن دے بند کھولے نے سیادہ دے لے کھیا دری محافظے صدقے صدقے نوکراں نوکراں رو رو کے پیا دندے کھیا دری محافظے وطن والے او یا حسین دا بدار ایویں منہ دے نال کن ونج لائے تیرو رو کے پیا دیے میرے پتر ہوں دے آندے کربل وچاں جداں شمار نے خنجار چلایا میں تہرمی زراب تے سڈ دی رہیاں میری حقال تے کوئی نہیں آیا صدقے تھی ونجا نوکر جوان لکھ دفعہ پڑھدا رہاں الا دا رہو ہن دا جنازہ پڑھیا گیا ہے جداں جنازہ پڑھیا ہے ہن داؤد دے امام اجازت امامت دے اساں ماں دا میت ودن دینے آئے جداں اجازت گھنن لگے نا ہن امام نہیں بولا وطن والے او مظلوماں دی قبر ہلی ہے آواز آئیے باکر منجن دے او جنہ دے جیندے او دین میاد وطنے گھنوے دین انجمن دے ممبر جڑے باہر ہیں بارگاہ چاہوے سو مہربانی کرے سو ٹینٹا تمبو دا خیال کرے سو